عمر عثمان و علی ابو بکر و عمر عثمان و علی جیڑا حق نہیں مندا حیدر نو جیڑا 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 حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راہ عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کہتے بات سچ زمین تے نہیں آیا ابو بکر و عمر عثمان و علی ابو بکر و عمر عثمان و علی چار